گے تانوں یہ بھی قبول نہیں تسا دین دا نام لینا بھی قبول نہیں پھر ایک دعا میں تواڈے واسطے تے کر رہا اے اسمبلی دے سامنے اے علماء تے مشائخ دے سامنے یا اللہ جنہ جنہ تیرے حبیب تے دین دا راستہ روکیا ساڈا نہیں ساڈے جے اربا آمن پھر مر جان اربا آمن پھر مر جان اربا آمن پھر مر جان اس اونٹنی جتھے میرے آقا دی اونٹنی نے پیشاب کیتا اس خاک برابر نہیں ہاں جی ساڈی گل ہی کوئی نہیں جڑا تانوں درد ہویا کہ مولوی اپنے واسطے جے اپنے واسطے روندے تے چہرے اڈے ہوندے اے چمک دے چہرے نہ ہوندے اے دین دا درد لے کے آیا اسی یا اللہ جنہ جنہ تیرے حبیب دے دین دا راستہ روکیا انہاں نو ایک ایک نو یا اللہ گن لے ہاتھ چکو نا ہاتھ چکو این کر کے دعا کر دعا چکو مومن کا ہتھیار ہاں جی توجہ توجہ اسی او نہیں کہ جناب 100 بندے مودی نال اپنے گھر بلا لواں گے دشمنی ہے پاکستان وچ ہاں جی اسی او بندے نہیں کہ جندرال نال مریچ علیحدہ ملاقات کریں گے اسی او بندے نہیں کہ مسجد دے حجرے چ CIA دے بندیاں نال ملاقات کریں گے اسی او نہیں کہ جناب کسی ایجنسی واسطے دنیا واسطے کم کریں گے اندر غداریاں کریں گے ساڈے کول حضور نے فرمایا مومن کا ہتھیار دعا ہے این ہاتھ چکو سارے تسی دعا دی طرح ہاتھ چکو ساڈے کول ہتھیار ہے ہن اسی تہاڈے خلاف استعمال کر رہے ہیں ہاں جی بالکل کر رہے ہیں یا اسی ظلم کیتا ہے تسی ممتاز نو پھٹے لایا اسی کہ نہیں اسی تانوں میدان وچ آ کے شکست دیواں گے ایک پتا نہیں ٹوٹیا اور ساڈے تو بڑا کیڑا من پسند ہے پھر کمینے ہمارے خلاف باتیں کرتے ہو ہم سے بڑا من پسند کون ہے دنیا میں یا اللہ جنہ جنہ تیرے حبیب دے دین دا راستہ روکیا اسی تے گردنہ لے کے آ گئے اسی تے مال لے کے آ گئے اسی تے جوان لے کے آ گئے اسی تے بزرگ لے کے آ گئے اسی تے سید لے کے آ گئے اسی تے علماء لے کے آ گئے اسی تے حفاظ لے کے آ گئے اسی تے قاری لے کے آ گئے اسی تے مؤذنین لے کے آ گئے اے محمد عربی دے شیر لے کے آ گئے یا اللہ ساڈا کم اتنا ہی سی اسی میدان لا دیتا تے پھر اس تو بعد جڑا ساڈے نال ہویا کہندے جی وہ سسٹم بیٹھ گیا کل بیان آیا ہوا تھا سسٹم نہیں بیٹھا انہوں نے خود سسٹم بند کیا جنہ یا اللہ تیرے حبیب دے دین دا راستہ روکیا ایک ایک نو گڑ لے تے انہاں نو کلیاں کلیاں ذلیل کر کے ماری توجہ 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 جے اے توبہ والا آ جان پھر انہاں نو معافی دے جے توبہ کر جان کہ یا اللہ ساڈے کو غلطی ہوئی تیرے نبی دے دین دا سی راستہ روکیا لبیک کر جلیا ایتھے تے ایک دل کسے دا دکھاوے کوئی تے اللہ دے آسمان نو آہ چلی جاندی تسی کروڑاں دنیا دیاں آواں لیاں ہاں امت مسلمہ دے کروڑاں لوگاں دیاں آواں لیاں ایک دی دعا قبول نہیں ہونی دوسرے دی نہیں ہونی راستہ تسی کس طرح روکیا تانوں پتہ ہے تسی متھا کدے نال لایا ساڈے نال متھا تسی نہیں لایا تسی دین نال متھا لایا یا تے دسو اساں کوئی ظلم کیتا ہوئے یا تو کیوں جی اساں کسی دا مال لٹیا ہوئے اسی تے چاندے سی پاکستان دے حالات درست ہو جان چور لٹیرے مرزائیاں دے یار مرزائی نواز اتھوں مک جان تے محمد عربی دے غلام اتھے تختوں تے آ کے بہ جان ساڈا اتنا ہی مقصد سی تسی نال نال پچھو ختم نبوت دے غداراں نو نال نال سیٹاں دتی آئو ٹرمپ نو خوش کرن واسطے نہیں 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 زید حامد نہیں جتیا تے او دا پتر جتیا او دے پتر تے 10,000 نہیں 1,000 ووٹ بھی کوئی نہیں سی انہوں لکھا ووٹ تسی کیویں دتے تسی کفر نو خوش کیتا کیونکہ تہاڈے معاہدے تے گل یاد رکھنا ساڈی بھی غلامی دا ایک معاہدہ ہے